ریاض طلعت صاحب دا اک عرصہ ہے، کوئی 2 سال توں زیادہ تعلق رہیا ہے۔ بڑے بہترین دوست ثابت ہوئے۔ جے میں پچھلی دفعہ آیا، کافی لوگاں نال تعارف ہویا سی، لیکن کسی واپسی تے سوائے نور محمد نظامی صاحب نے کسی نے رابطہ نہیں رکھا۔ بشیر ماسٹر صاحب لالیاں دے اور ریاض طلعت صاحب دے علاوہ۔ اچھا، ملک صاحب، ایہہ دسو، اسی تہاڈے نال پنجابی چ گل کرنے آں، تسی ہندکو لہجے دے او، پٹھانی ہو، ہاں۔ تے کی تہانوں ہن ساڈی جیہڑی پنجابی ہے، ہن سمجھ آندی ہے؟ ہاں، کچھ نہ کچھ سمجھ آ گئی ہے۔ تے انشاءاللہ ہور وی آہستہ آہستہ تہاڈے نال تعلق رہے تاں سمجھ آ جاسی۔ پنجابی سکھ جاسو؟ ہاں، انشاءاللہ صحیح عبور حاصل کر لیسی پنجابی دے اتے۔ تے ساڈے بڑے اچھے دوست ہن تے اللہ تعالیٰ انہاں نوں خوش رکھے، ماسٹر بشیر نوں، ریاض طلعت صاحب نوں، تے خاص کر جو زاہد اقبال صاحب ہیں، ہاں۔ ایہہ مہمان نواز، بہترین مہمان نواز، ہر آدمی دی قدر کرنے والے۔ اللہ تعالیٰ اینوں خوش رکھے، اس دا دسترخوان چلدا رہے اور اس دیاں دلی مراداں پوریاں ہون۔ بہت شکریہ جی، ملک معصوم صاحب ساڈے نال سن۔ ایہہ 2 سالاں توں ساڈے متر نیں تے انہاں نوں پنجابی نہیں آندی، لیکن ایہہ ساڈی بولن نال، ساڈے پروگرام ویکھن نال ہن انہاں نوں تھوڑی تھوڑی سمجھ آندی پئی ہے۔ تے ملک صاحب، تہاڈیاں محبتاں نیں ساڈے نال جیہڑیاں تسی رکھدے ہو، تے بہت شکریہ جناب، بہت دھنیواد تہاڈا اسی کردے ہاں کہ انشاءاللہ تعالیٰ اسے طرح فیر وی اسی ملدے جلدے رہواں گے۔ رب راکھا۔